میں صدقے قرآن دے کاری تو قرآن دی محفل پیاری تو میں صدقے قرآن دے کاری تو قرآن دی محفل پیاری تو میں صدقے قرآن دے کاری تو قرآن دی محفل پیاری تو اتھی رحمت رب دی وس دیئے اتھی رحمت رب دی وس دیئے اے آلہ ہے دنیا ساری تو او قرآن جتھے پڑھیا جاوے اتھے رحمت رب دی بار بار پئی آوے میں صدقے قرآن دے کاری تو قرآن دی محفل پیاری تو اللہ اکبر اللہ